کیونکہ سیدہ ملکہ فردوس جنت البری سیدہ کائنات آپ دی بارگاہ دے اندر آن واسطے فرشتے بھی سرکار دی بارگاہ وچ آن واسطے فرشتے بھی اجازت مانگدے سن، یا رسول اللہ سیدہ پاک موجود نے، اجازت ہوئے تے آجئے، جے نہ ہوئے تے واپس ٹر جائیے۔ ایو شان ہے سیدہ پاک دا۔ جس وقت سیدہ کونین حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا مولا علی شیر خدا سرکار دے نال نکاح ہویا، یہ نکاح زمین تے بعد وچ ہویا ہے، عرشاں تو پہلے ہو چکی ہے۔ حضور صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دی بارگاہ دے اندر 400 درہم مولا کائنات حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ پیش کیتے، عرض کیتی یا رسول اللہ اے رقم جیڑی ہے بطور حق مہر میں سجدہ نو اے پیش کرنا۔ سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وسلم سرکار نے 400 درہم قبول فرما کے سجدہ دے کول گئے، فرمایا بیٹا تو آڈا نکاح علی شیر خدا نال پڑھیا گیا ہے اور حق مہر 400 دینار علی نے پیش کیتا ہے، بیٹا کیا تو انو قبول ہے؟ اللہ اکبر۔ سجدہ مسکرا اٹھیا، اپنے ابا حضور دے سامنے سجدہ مسکرا اٹھیاں، عرض کی تھی ابا حضور نبی دا گھرانہ ہو کے، نبی دا خون ہو کے، جس گھر وچ اللہ دا قرآن آیا، جس گھر وچ شریعت آئی، جس گھر وچ معرفت آئی، جس گھر وچ نبوت آئی، جس گھر وچ رسالت آئی، جس گھر وچ معرفت آئی، جس گھر وچ حقیقت آئی، جس گھر وچ اللہ رب العالمین دے انوار و تجلیات دیاں بارشاں آئیاں، عرض کیتی ابا حضور اگر نبی دے گھر والیاں دنیا دی دولت نو ویکھنا ہے پھر عام وچ تے نبی دے گھر والیاں وچ فرق ہی رہا۔ ذرا اچھا بولو سبحان اللہ۔ عرض کی تھی ابا حضور حضرت علی شیر خدا دے نال نکاح تے مینوں قبول ہے، حق مہر بھی قبول ہے، پر ابا حضور جڑا حق مہر ہے نا میں اجازت دینیاں اپنی امت دے اتے خرچ کر لو۔ ذرا اچھا بولو سبحان اللہ۔ دنیا دے اندر کوئی ایسی بیٹی ہے جنہیں اپنا حق مہر اس امت تے خرچ کیتا ہوئے تے مننا پوے گا، اے امت جڑی پل دیئے پئی سیدہ دے حق مہر دی برکت دے نال پل۔ ذرا اچھا بولو سبحان اللہ۔ اے صدقہ سیدہ پاک دے جوڑے اللہ اکبر اللہ اکبر۔ کتاباں میں چاہتا ہے امام حسن دی ولادت ہوئی نا تے ادھر نماز دا ٹائم ہویا، ادھر بچہ پیدا ہویا، ادھر نماز دا وقت آیا، سیدہ پاک اٹھیاں نے وضو فرمایا تے نماز۔ اللہ اکبر۔ ذرا اچھا بولو سبحان اللہ، پھر بولو سبحان اللہ۔ سیدہ پاک نماز لیتی ہے، جیڑی دائی مائی سی نا قریب بیٹھی حضور دی بارگاہ گئیاں، جا کے مبارک دیتی، عرض کیتی سونیا ایک گل سمجھ وچ نہیں آئی، ادھر بچے دی ولادت ہوئی ہے ادھر سیدہ نماز پڑھ لئی، ادھر بچہ پیدا ہویا ہے ادھر سیدہ
نماز پڑھ لئیے اللہ دے پاک حبیب فرمایا تے اتنی پریشانی علی کیڑی بات ہے اللہ نے قرآن دے وچ نہیں فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ نے ہر پلیتی میرے گھر والوں تو دور فرما دیتی ماما پیار کر دیا نے اج رونیاں میری اماں خدیجہ الکبریٰ ہوندی تینوں ودیا کر دی اج فاطمہ رج رج کے ماں دے گلے لگ دی میرے آقا دیاں اکھاں وچ آنسو آئے فرمایا دھیے نہ رو اج کر کے بازو پھیلائے نبوت والے بازو پھیلائے فرمایا دھیے نہ رو اے تیرے بابل دا سینہ کوئی عام نہیں اے او سینہ ہی جتھے رب نے 30 سپاریاں دا قرآن نازل اے او سینہ جی دے تے رب نے قرآن نازل فرمایا تیرے بابل دی بادشاہت کائنات دے اندر تھیے نہ رو آ بابل دے سینے نال لگ جائے ایتھے کمی کوئی نہیں ایتھے کاٹا کوئی نہیں آ جا تھیے بابل دے سینے نال لگ جا تینوں اماں والا بھی پیار ملے گا تینوں بابل والا بھی پیار ملے گا تو تینوں بابل والا بھی پیار ملے گا اللہ اکبر کملی والے آقا جدو تین ودیا کیتا سینے نہ لایا سجدہ نے جدو بابل دا ویڑا چھڑیا لوکو بیٹی ویاہ کے لے آندے جے کسے دی اپنے پتر دے نال یا اپنے واسطے نوجوان دولہ بن کے جاندے نے خیال کریا کرو او کیفیت میں کیا کرو کہ جدو انہاں دی بیٹی ٹرن لگ دیئے جدو بیٹی ٹرن لگ دیئے بھراواں دے سینے نہ لگ دیئے ماں دے سینے نہ لگ دیئے جدو بابل دا ویڑا چھڑ دیئے اور جدو سارا کچھ چھڑ دیتا ہے کیدے واسطے چھڑیا ہے تیرے واسطے چھڑیا ہے اپنے دولے میاں واسطے چھڑیا ہے کہ جدو گھر آ جاوے انہوں تکلیف نہ دیا کر او دے مطالبے پورے کریا کر اودیاں ضرورتاں پوریاں کریا کر طریقے نہ رکھیا کر جے میں مدینے دے تاجدار نے حکم فرمایا ہے شریعت دے دائرے وچ رکھیا کر اللہ تعالیٰ تینوں تے مینوں انہاں چیزاں دے اتے قائم رہے